کیوں ودے ہو؟ شاہ جی کوئی رنجگی؟ معصوم نے بیان فرمایا، میرے آقا فرمائے شریف دا غلام بن، اس واسطے جو شریفہ نال شرافت انہاں نو غلام بڑا چھوڑیں دیئے، کمینے دے جواب شرافت نہ وکھا، متکبر دا جواب تکبر نال۔ اور یہ وجہ ہے اگر جناب نو تاریخ دا ایک منظر چا یاد کرائیں، میدان احد عامر ابن عبد ود دا سر حجت خدا ٹہل ٹہل کے علی میدان ہی ٹر دے آندین۔ پیغمبر اعظم دے کول بیٹھے ایک صحابی آکے مولا تسا تا دیو تکبر اللہ تو علاوہ کہیں اٹھاندہ نہیں، تسا تا دیو ولا تمشی علی الارض مرہا زمین تے اکڑ کے مت چلو، فرمایا اللہ منع کیتا ہے، فوراً آدھے مولا علی دی چال ویکھو نا، علی کیویں ٹہل ٹہل کے چل دے آنے کائنات دی کلی رحمت دے چہرے تے جلال آیا، فرمایا خبردار جنہوں تو تکبر سمجھ رہے اللہ نو علی دی چال پسند ہے۔ فرمایا اس واسطے فرمایا کہیں شریف نو تیرے تے غصہ آ جائے او دے جواب اچ نرمی اختیار کر، کمینے جواب اچ نرمی نہ کر۔ تو میرے اور معصوم نے ارشاد فرمایا السر کا دم، بس آخری دو جملے اور گفتگو تمام۔ فرمایا بندے دا راز خون دی مانند ہوندے، سر راز، راز ضروری نہیں جو برائی ہوئے، راز ضروری نہیں جو بے حیائی دی بات ہوئے، دھیاں دا دکھ، پترہ دا دکھ، اولاد دے دکھ، خاندان دی بات، سجنہ دی بات، ذاتی دکھ، کئی انسان دے راز ہوندے۔ تو جو بیٹھے ہو تو حجت خدا فرمائنے السر کا دم، راز خون دی مانند ہے، فلا تجرینہ الا فی اوادجک، حجت خدا فرمائنے خون اتنے تائیں اپنا ہوندہ ہے جتا تائیں اپنیاں رگیں چ ہوئے، اپنا خون اپنیاں رگیں چ دوڑا، اپنا راز اپنے تک رکھ۔ اور پھر حجت خدا فرمائنے مشورہ ہزارہ نال کریں، راز کہیں ہک نو دسائیں۔ ہر بندے نال دل دیا گلہ نہیں ہوندیاں، ہر بندے نو رازدان نہ بڑا، مشورہ ہزارہ نال کر، راز کہیں ہک نو دساویں تے بندے نو راز دسنے پاؤندیں، سلاوہ کرنیاں پاؤندیاں، پریشانیاں حل ہی نہیں ہوندیاں جب تک کہیں نال مشورہ نہ ہوئے۔ حجت خدا فرمائنے راز دسامنے پاؤندیں، ہاں اگر راز دسنے ہی پوی نا او دے بارے بھی حجت خدا نے رہنمائی فرمائیے۔ اللہ اکبر، امیر المومنین آقا فرمائنے قداں دسنے ہی پوی، راز اس نو دسیں جیندہ کوئی راز تیرے کو نہیں ہوئے۔ اللہ اکبر، ہر بندے نو دل دی گل اس نو دھیاں پتران دی گل دا سا جس تینی کدی، اس نو اپنے دکھ دا سا جس تین اپنے کدی دکھ، جیندے کول جیندہ تیرا راز اس نو دا سا جیندہ کوئی راز تیرے کول ہوئے۔ وجہ فرمایا تو وہ دے راز دی حفاظت کرے سے او تیرے راز دی حفاظت کرے۔ اور آخری جملہ حجت خدا فرمائے مالک بخت عطا کری، مالک پیسہ عطا کری، مالک توفیق دے وی، فرمایا سب تو پہلے گھر بناؤ، اس دنیا دی عزت اپنا گھر تعمیر کر، اللہ توفیق دے وی، ککھاں دی جھونپڑی کیوں نہ ہوئے، چار کچیا کدھالا کمرہ کیوں نہ ہوئے، اللہ توفیق دے وی، سب تو پہلے دنیا تے اپنا گھر بناؤ۔ میں ڈھیر سارے لوگ ڈٹھیں اور واقعاً انہاں کو جدہ پوچھے جیے ڈیفینس تے بیریا تے بڑے مہنگے علاقے 2 لاکھ کرایہ دے کے رہ رہے ہو، وجہ وہ دن صحیح کاروباری بندے آئیں، اپنے لیول دی کوٹھی بنائیے 2-3 کروڑ روپیہ خرچ آندے، اساں وہ 2-3 کروڑ کاروبار چلائے، 8-10 لاکھ 12 لاکھ مہینے دا کما لینے آئیں، 2 لاکھ کرایہ چا دیتا تے 8-10 واتی بچ گیا۔ کاروباری بندے انسائی کوٹھیاں نہیں پوچھ دیاں، توجہ جو بیٹھے ہوتا حجت خدا دا جملے امیر المومنین آقا فرمائنے کرائے دا گھر غلامی دی قصہ میں، کرائے دے گھریں جران آلے غلام ہوندے آزاد نہیں ہوندے، اس واسطے فرمایا منگالی اور کرائے دے گھر زندگی نہ گزار، جدہ پھر پویں تے جتنا پھریں گھر اپنا بنا۔ اور تیسرا معصوم نے فرمایا اپنے گھر دا سین کھلا رکھ، حکم معصوم ہے دنیا دی خوش قسمتی ہے سین دا کھلا ہونا، گھر دا روشن تے ہوادار ہونا، اے عزت والے بندیاں دی پہچان ہوندی ہے۔
فرمایا مالک توفیق عطا کری، گھر کھلا بنا، خصوصاً صحن۔ اور کیوں؟ حدیث ہے، معصوم نے فرمایا تنگ گھر الامی الاصغر، تنگ گھر اندھے پاندی ہے قصہ میں۔ وہ غلطی سمجھ آئی ہوئے، توفیق دے بھی گھر بنا، کرائے دا گھر غلامی دی ہی قسم، تنگ گھر اندھے پاندی ہی قسم۔ اور اگلا جملہ حجت خدا نے فرمایا قدام وقت ڈھل ونجی تے زوال آ ونجی تے پریشانیاں ویڑ وینی، معصوم فرمائنے سب تو آخر تے گھر فروخت کر، سواری ویچ دے، زیورات ویچ دے، مال و متاع ویچ دے، جائیداد ویچ دے، گھر نہ ویچیں۔ فرمایا گھر ادا فروخت کریں جدہ نبدی نہ ہوئی۔ اور جڑا جملہ آخری میں عرض کرنا چاہنا، جہاں تک میں حقیر دا مختصر جہاں مطالعہ ایسا یستان ملدہ جلدہ جملہ میں آج تک نہیں پڑھا۔ اچھا زندگی تا ہے نا، توجہ میرے دائیں رہے، زندگی تا ہے نا اول جار سمت دار، کہاوت بھی ہے، حدیث پیغمبر علیہ سنت علماء لکھی ہے، پہلے ہمسایہ ویکھو پھر گھر بناؤ۔ جڑے محلے گھر بنا رہے ہو ویکھو شریفہ نران دے قابل ہے یا نہیں، جڑے ہمسائن اے میری عزت دے محافظ بنسن یا نہیں، میرے مال۔ فرمایا پہلے ہمسایہ دیکھو پھر گھر بناؤ۔ ایتا ہے نا زندگی دے متعلق جڑا جملہ میں عرض کرنے لگا، حکیم ربانی میرا امیر المومنین آقا فرمائنے جنبو موتاکم بسوء الجار، اپنے سجنہ دیا قبران بڑھیں دے ویکھو ہمسایہ کون ہے۔ ماں دی قبر، باپ دی قبر، دھیا پتران بھیڑا بھیراواں سجنہ دی قبر بڑھیں دیا۔ جنبو موتاکم بسوء الجار، سوء الجار، اپنے مردیاں نہیں برے ہمسائے تو بچائیو، نیک تے شریف لوگاں نال سجنہ دیا قبران بناؤ۔ اور وجہ معصوم نے بیان فرمائی، فرمایا جی میں جیندیاں نو چنگے ہمسائے دی ضرورت ہے نا، ہمیں مردیاں واسطے بھی نیک ہمسائے رحمت دا ذریعہ بن دیں۔ شاید کچھ عرصہ پہلے تھیوریٹیکل نظریاتی طور تے گل بندے نو سمجھ نہ دی ہوئے، نظریاتی موجود ہوئے، آج یہ پریکٹیکل ہو چکی ہے۔ بھائی بندے باندھن محفل ہے تے اٹھن دا موقع نہیں ملدا، رل کے نماز پڑھی ہے، بندے سجدے سر رکھے، میں آخری پیغام عرض کر رہا ہوں جے توجہ کرو، سجدے سر رکھے چاہے ہی نہیں۔ اسی طرح ہے نا، رل کے گڈی تے سوار ہوئے کسے دے لان دا موقع ہی نہیں ملیا۔ اور کتنی آمات ان ایام ہی سارے دوست احباب جانن والے ولیمے دی محفل وچ بیٹھے ہیں، دستر اتھائیں ہارٹ اٹیک ہوئے، 5-6 ہزار مہمان دنیا تو چلے گئے، نماز پڑھنی شروع کیتی ہے، سلام تک پہنچے ہی نہیں۔ ادھا مطلب ہے کوئی پتہ نہیں ایتھے اٹھنا بھی نصیب ہوئے یا نہ ہوئے۔ اگر گلدی سمجھ آ گئی ہوئے، امیر المومنین آقا اینا کلمات ارشاد فرمینے بدترین ہے وہ انسان جنہوں حالت گناہ وچ موت آ جائے۔ کوئی توجہ فرمائیے جناب نے، کوئی پتہ نہیں موت کدا آ جائے۔ فرمایا کیڑا بدترین ہے وہ بندہ جنہوں حالت گناہ، ہاتھی شراب دا جام ہاتھ موت آ گئی، منہ شراب دی بدبو آئی تے موت آ گئی، حرام کاری دے ارتکاب دے بعد غسل جنابت واجب ہاتھ موت دا فرشتہ آ گیا، ممبر تے محفل وچ بہ کے محمد والے محمد تے جھوٹ بیٹھا بولیندا ہاتھ موت آ گئی، برادری بہ کے غیبت تے چگلی کھا کے بھراواں نو لڑیندا بیٹھا ہاتھ موت آ گئی، سود دا کاروبار کریندہ بیٹھا ہاتھ موت آ گئی، رقص و سرود دی محفل وچ بیٹھا ہاتھ موت آ گئی۔ فرمایا بدترین ہے وہ انسان جنہوں حالت گناہ وچ موت آ جائے۔ اور تا زندگی دے وچ انقلاب پیدا کرن واسطے معصوم نے کلیہ بیان فرمایا، ہر بات کرن تو پہلے، ہر قدم اٹھاون تو پہلے، ہر محفل وچ بیٹھن تو پہلے سوچ، اگر اتھائیں موت آ گئی کیا میرے مالک نو پسند ہے یا نہیں؟ فرمایا جس نو حالت گناہ وچ موت آ جائے، اللہ جانے دربار توحید وچ پیشی کیویں دے سی۔ اور دوسرا جملہ معصوم نے فرمایا بروز معاشر ڈھیر ساریاں منادیاں بلندو سین، ایک منادی بلندو سی کتھن شرابی کئی صفحہ کھڑی ہو سین، ایک منادی بلندو سی کتھن یتیمہ دے حقوق کھاون والے کئی صفحہ کھڑی ہو سین،
کتھن بے نماز کئی صفحہ کھڑی ہو سن، کتھن بدکاریاں دا ارتکاب کرنے والے کئی صفحہ کھڑی ہو سن۔ یہ گل دی سمجھ آ گئی ہوئے، حجت خدا آقا فرمینے ہر گناہ دی منادی، ہر منادی تے کئی صفحہ۔ امیر کائنات ارشاد فرما رہے ہیں بد نصیب ہے او بندہ جڑا ہر منادی تے کھڑا ہوئے۔ کیڑا بد نصیب ہے او انسان، شرابیاں دی منادی ہوئی ہے تا کھڑا ہوئے، بے نمازیاں دی منادی ہوئی ہے تا کھڑا ہوئے، بدکاراں دی منادی ہوئی ہے تا کھڑا ہوئے، یتیماں دے حقوق کھاون والیاں دی منادی ہوئی ہے تا کھڑا ہوئے، سود دے کاروبار کرن والیاں دی منادی ہوئی ہے تا کھڑا ہوئے۔ فرمایا بدترین ہے وہ انسان جڑا ہر منادی تے کھڑا ہو۔ تو معصوم نے فرمایا العلماء مصباح اللہ فی الارض۔ انہا کلمات جمیل المومنین آقا نے فرمایا علماء زمین تے اللہ دا چراغ ہیں، صاحبان علم اس زمین تے اللہ دا چراغ ہیں۔ نال حجت خدا فرمینے انہا چراغان دی روشنی تو فائدہ اٹھائیں دے جڑا اللہ دی رحمت دا حقدار ہوئے۔ ہر قینو انہا چراغان تو مستفید ہون دی توفیق نہیں، علماء دی صحبت لطف و محسوس کر دے جڑا رحمت خدا وندی دا حقدار ہوئے۔ دعائے کریم اللہ فرامین معصومین تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اس زندگی نو معصوم دے دسے آقامات دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ 14 معصومین چو 13 دنیا تو ٹر گئے، 14ویں ہستی پردے غیبت چاہے شریف و روندے تائیں ودے آئیں۔ انہا 13 جو 2 ہستیاں ایسیاں جڑیاں جوانی ضعیف ہویاں۔ اجرکم اللہ، سوائے غم حسین سے کوئی غم نہ بیکھو، وقت اذان قریب آن والے، زیادہ طویل مصائب نہیں، مختصر جے جملے۔ 13 جو 2 ہستیاں جڑیاں جوانی ضعیف ہویاں۔ توجہ بیٹھو ہیں تا پہلی ہستی ہے حسین دی زخمی ماں، عمر 18 سال، ٹر دی اسادی ٹھیک تے آئی، مسلح عبادت تے آوے آ، یا دھیاں دا سہارا یا دائیاں دے آسرے، سادات غیر سادات۔ دوجی ہستی ہے باکردہ قیدی بابا سجاد، 24 سال دی عمرت ضعیفی، وجہ کیا ہے کھا گئے ان شام دے بازار، کھا گئی آئی شرابی دے دربارج، پھوپیاں دی پیشی تے دوجہ لفظ مسیب دادا۔ انہا 13 جو 2 ہستیاں ایسیاں جنہا جیندیاں موت دی دعا منگی، ہر قائندہ جیون واسطے دل منگ دے ہن کائنات دے سلطان۔ 2 ہستیاں موت دی دعا، پہلی ہستی نبی دی کلی دی، 75 یا 95 دن بابے دے بعد زندہ رہی، بابے دی قبر تے مالک دی بارگاہ دعا منگ کے آکھیا اللہم عجل لی وفاتی، میرا مالک ہون میں دکھاں تو تھک گئی۔ آئی تا کائنات تو اوپرا وسطہ نا آقا رضا، بالکل مختصر پہ کرے نا، آئی تا جنت دا ٹکڑا لگ دے والی خراسان دا روزہ، میں گناہگار اکھا نال پڑھے 3 سال امت دا مہمان رہے بغداد دے قیدی دا بچڑا۔ صحابہ روایت کر دیں رات دی تاریکی مسلح عبادت تے رو رو کے آکھنا میرا مالک ہون میں دکھاں تو تھک۔ اللہ جانے یہ دکھ کیڑے ہن، شاید بابے دی قید یا وطن تو دوری یا معصوم قوم بہن دے پند، اتنا مل رہے رضا مولا دعائیں منگ دے میرا مالک ہون میں رضا دکھا تو تھک بیاں۔ آخری تمہیدی جملہ تے 2 وین شرفا دا مجمعینہ 13 جو 2 ہستیاں ایسیاں جنہ اپنی اکھی دے سامنے مدینے اپنا گھر جلدہ ڈٹھے۔ اجرکم اللہ، کیڑا دروازہ
جتھے نبیاں دا سلطان آئے تطہیر دی تلاوت کر دے ہننا حالے بابے دی قبر دی مٹی خشک نہیں ہوئی ہونے میرا برادر بزرگ پہ پڑھ دے دروازے دے اندروں آ کے کھڑیا دیا یبدا فلاں اچھا نہ بول میں نبی دی دیا شریف و دو جی ہستی جائیں دروازہ جلدہ ڈٹھے نا توڑا تے میرا صادق امام کوئی تفصیل دا وقت نہیں اتنا آدھا منصور دا دور آدھ رات دا ویلا مسلمانہ دوجے واری بطول دے گھر نو آگ لائیے ستے پردے دار سجا گوئے چھواں آقا کئی دفعہ بلدی آگے چھ داخل ہوئے کہیں ویلے پردے دارانو محفوظ مقام تے کہیں ویلے بچیانو محفوظ مقام تے محب آئے شیعہ آئے آگ بجھ گئی جدہ آگ بجھ گئی ہے نا گھر دی دہلیز تے بے کے اچھا رونا ہے تھوڑا تے میرا صادق امام ایک صحابی بچے مولا آگی بجھ گئی ہے خانوادہ محفوظ ہے گریا کیوں ڈھائی مار کے دندن تے رو کے فرمے دے مینو مدینے دی آگ نہیں مینو شام غریبان دی آگ اجرکم اللہ مینو اپنیاں دھیاں دے دکھا نہیں رو آیا مینو بطول دیاں دھیاں دے دکھ پہ روئیں دن سارے آزادارانو نار رلا کے جنت البقی دا رخ کر کے اکساں صادق مولا آگ مدینے ہی لگی ہے آگ کربلا ہی لگی ہے لیکن میرا مظلوم امام فرق بڑھے میں دو میرا مدینے دا مظلوم آقا جدہ مدینے آگ لگی ہے آدھرات دا ویلا جدہ کربلا آگ لگی ہے چٹا ڈیا استاد علماء فرمینے آئین غلط پڑھ دینا لوگ جڑے آدھر یاران دی رات لٹی ہے سید آدھا ماتم کر کے فرمینے آئین رات کوئی نائی جڈا ڈیا جدہ لٹی ہے دی ادھوں بھرا چھیکڑی سجدہ دیتے ادھوں گھوڑے علی دیاں دیاں دے خیمیاں دو دوڑ قبلہ فرمینے آئین شمرنے دے نالا حیے جادرہ دیا حیا گا میری مادہ جنازہ رات نو جو اجرکم اللہ زادر و آخری دو این میادہ مولا اور بڑا فرق ہے آگ مدینہ ہی لگی ہے آگ کربلا ہی لگی ہے فرق بڑے میادہ میرا مدینہ نا مظلوم امام جدہ مدینہ آگ لگی ہے آگ لمنالے دوڑ گئے لٹن تا کوئی نہیں آئے جدہ کربلا آگ لگی ہے ایک بینو آدھے این لٹ لو اینان دے چھڑا وانا لگو میرے استاد محترم ملک صاحب قبلہ فرمائنے ہونے نے ایک کمینہ لٹیں دائی کھڑا نار رون دائی کھڑا آقا دادی پچھے نالے لٹے نہیں نالے رو نہیں یا لٹ نہیں یا رو نہیں کیڑا جواب دیتا زادہ بی بی لٹنا لے حکمہ نہیں لٹنا لے حضارت میں نہ لٹیا کوئی اور لٹ لے سی بی بی آدھی وقت روندہ کیوں ہے جیڑا ظالمہ ہنجو لڑ پہیانا دے بی بی روایا تیری غربت ہے کیڑی غربت آدھے شالا کہیں دیا جائیا انج غریب نہ ہوئے جویں کربلا تو اجڑی ہے آدھے تیرے 18 بھرا میں تیری چادر لہا لئی میرے ہاتھ روکھنا آدھے شالا کہیں دیا بھیڑا انج غریب نہ ہوئے جویں کربلا تو ہوئی اجرکم اللہ زادر و آخری جملہ خدا اس گھر نو قیامت تک آباد فرمائے خدا مرحومین دے درجات بلند فرمائے میادہ مولا اور بڑا فرق جدہ مدینے آگ لگی ہے توڑیاں دھیاں مطمئن مولا توڑے پردے دار مطمئن جو بجھاون آلے موجود ہے نا جدہ کربلا آگ لگی آدھی آئی سجاد آکھی بار آدھی آئی جاگو میرا امام بچڑا میں چادر لٹائی کھڑی حمید ابن مسلم آدھے جدہ خیمے جلے
میں نٹھا ایک برا حیبت مستورے کئی واری خیمیاں دے نزدیک گئیے وقت واپس آئیے آدھے میں قریب آکے آنکھیں پردے دار کوئی قیمتی مال رہ گئی تا چھوڑا آدھے کوئی ایڈی عزتی مالک آئی کان جگی دیئے کان کر کے آدھی آئی عبد خدا دنیا دا مال نہیں ہو میرے بھرا دا یتیم بچ زمانے دا امام میرا 24 سالان دا سجادے حمیدہ دے میں ارادہ کیتا ہے پردے دا اور دی مدر کرا آدھے میں مردم شولے بلند بعد سے کہا میں خیمہ دے نزدیک نہیں جا سکا جدا میں ناکام اللہ میں آکھے پردے دار تیری اپنی قسمت آدھے کوئی ایڈی ہمتی مالک آئی تکبیر دی صدا بلند کی دیئے آدھے بلدی ہویا خیمے اج داخل ہوئے حمید آدھے جد اللہ دے بعد ولیے کمر جھکی ہوئی او 24 سالان دا جوان کڑ دے جایا ہویا کربلا دی ریت لٹا کیا دیا تے اکبر جایا آدھیے تو لاشاں جائندہ رہے او میں تیری نسل بچائی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وآخر الدعوانا الحمد لله رب العالمين اللهم إنا نسألك زيادة في العلم بركة في الرزق وصحة في الجسم وطولا في الحياة ونورا في القلب وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة کریم العالی اطہار دی عزت و عظمت صدقہ کلیلی عبادت منظور و مقبول فرما حاضرین دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما بے اولاد مومنین دیاں جھولیاں آباد فرما مقروض مومنین نو وسعت رزق عطا فرما اس گھرانے نو قیامت تک آباد و شاد فرما اس خاندان دے مرحومین دے درجات بلند فرما منازل آخرت آسان فرما شفاعت سیدہ نصیب فرما کریم اللہ علیہ اطہار دی عزت و عظمت صدقہ 12ویں آقا دے ظہوری تعجیل فرما سریون ہنگا رکھانو امام دی زیارت نال منور فرما کشمیر فلسطین و آزاد فرما شام یمن لبنان بحرین دے مسلمانان دی آپ حفاظت فرما کریم اللہ سرزمین پاکستان و دہشت گردی دی لعنت و پاک فرما ان ظالم لوگوں ہدایت عطا فرما ہدایت دے قابل نہیں تباہ و برباد فرما ایک خرچ اخراجات سائی و کاوش نظر نیاز اپنے دربارے عبادت شمار فرما اجر جزیل عطا فرما رزق حلال و طیب و وسیع عطا فرما کریم اللہ کرونا جیسی موذی وبات و نجات عطا فرما تمام مومنین دے جان و مال عزت و ناموس دی آپ حفاظت فرما 12ویں آقا دے ظہوری تعجیل فرما میں ہر مجلس سے کوشش کردہ لوگوں اس بات دی طرح متوجہ کرن دی خصوصاً ساڑے دیہاتی حضرات حالے تک بھی اس بات نو تسلیم نہیں کر دے کہ کوئی کرونا ہے نہیں میرے محترم بہت ساڑے جانن والے آباب انتہائی اذیت دے بعد موت دی وادی چلے گئے کتنے ساڑے دوست آباب جنہاں سا ذاتی طور تے جان دے ہیں کچھ اس بیماری جو صحت یاب ہو چکے کچھ حالے اس بیماری جو مبتلا ہیں اور ڈاکٹر صاحبان اور واقعاً 2-4 ایسے افراد دا بالکل جشمدید گواہ ہیں اسیں کہ اتنی اذیت دی تکلیف اور دکھ اساں زندگی نہیں دیکھا جتنا کرونا دے بندے نو تکلیف ہوندی ہے تو خدا ہے کہ کریم اللہ اس موذی وبا تو نجات بھی عطا فرمائے محفوظ بھی رکھے لیکن ضروری ہے احتیاط کرنا سلام ہی کافی ہوندہ ہے ضروری نہیں مسافہ کرو گلے ملو اس واسطے ایک ذمہ دار قوم دا حق بندا ہے کہ اپنی ذمہ داری دا ثبوت دیتا جائے مجلس ہوئے اجتماع ہوئے خوشی غمی ہے SOPs نو مد نظر رکھا جائے ماسک استعمال کیتا جائے سینیٹائزر استعمال کیتا جائے اسا قریب تو ایسے افراد نو جان دے ہیں جڑے بیچارے اس بیماری دی وجہ تو موت دی وادی جا سکتے ہیں یا حالے تک بیمار اور وینٹیلیٹر اور انتہائی تکلیف اور کربناک
نا گفتبے حالت ہے بیان کرن دے قابل نہیں ہوندی دعا ہے کریم اللہ اس تو محفوظ فرمائے سانو احتیاط کرن دی اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے جتنے اس مرض دی وجہ تو اس دنیا تے چلے گئے مالک انہاں دے درجات بلند فرمائے میرا مالک جڑے بیمار ہیں انہاں شفا کلی عطا فرما جڑے محفوظ ہیں انہاں نو اور انہاں دیاں نسلاں نو اس بیماری تو مزید محفوظ فرما کریم اللہ مظلوم دے زوارہ اور آزادارہ نال معشور فرما کریم اللہ بارویں آقا دے ظہوری تاجیل فرما ساڑی نہ دعائنو اپنے دربار شرف قبولیت عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بے حق محمد وآل بیتہ الطیبین الطاہرین المعصومین اللہم صلی علی محمد